قرآن دی آیات دی تفسیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، ایمان بڑی جانت جاگیر صحابہ، ایمان بڑی جانت جاگیر صحابہ، آقا دے صحابہ دی قربان کے اجتئی، آقا دے صحابہ دی قربان کے اجتئی، قربان کے اجتئی، ایمان اساڈے چہ تاثیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، ایمان بڑی جانت جاگیر صحابہ، ایمان بڑی جانت جاگیر صحابہ، جنہ جان دیتی پتر دیتے مال دیتا ہے، جنہ جان دیتی پتر دیتے مال دیتا ہے، ہاں مال دیتا ہے، خوابہ کا دہن اور وہ تعبیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، ایمان بڑی جانت جاگیر صحابہ، ایمان بڑی جانت جاگیر صحابہ، صدیق عمر عثمان علی حیدر کرار، صدیق عمر عثمان علی حیدر کرار، ہاں حیدر کرار، آقا دے ہم خار تے دلگیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، ایمان بڑی جانت جاگیر صحابہ، ایمان بڑی جانت جاگیر صحابہ، وہ دیکھتے مدنی تیرا دشمن ہے پریشان، وہ دیکھتے مدنی تیرا دشمن ہے پریشان، تیرا دشمن ہے پریشان، کیوں لیندہ پیے نعرہ تکبیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، قرآن دی آیات دی تفسیر صحابہ، ایمان بڑی جانت جاگیر
صحابہ ایمان میری جانت جاگیر صحابہ کوڑا ہے تو کوڑا تیری تاریخ ہے کوڑی کوڑا ہے تو کوڑا تیری تاریخ ہے کوڑی تیری تاریخ ہے کوڑی آپس دے اندر سارے نے کھنڈ کھیر صحابہ قرآن دی آیات دی تفسیر صحابہ قرآن دی آیات دی تفسیر صحابہ ایمان میری جانت جاگیر صحابہ ایمان میری جانت جاگیر صحابہ کیوں دشمنی دل وچ ہے ابو بکر و عمر دی کیوں دشمنی دل وچ ہے ابو بکر و عمر دی ہاں ابو بکر و عمر دی کیوں تیرے کیتے ذکر ہے زنجیر صحابہ قرآن دی آیات دی تفسیر صحابہ قرآن دی آیات دی تفسیر صحابہ ایمان میری جانت جاگیر صحابہ ایمان میری جانت جاگیر صحابہ